آسیہ فرعون دی بیوی اس دے نال بھی اشر کیتا جاندا ہے. انہوں اگے تو سمجھ کا ہی نہیں جو امانت کی ہو جائیے اللہ ذمہ لائی ہوئی. جڑے ویلے کنگھی دیون والی نوکرانی دے ذریعے انہوں پتہ لگ گیا حضرت آسیہ فرعون دی جڑی بیوی آئی اس نو جڑے ویلے پتہ لگ گیا کہ امانت تئی ہے لا الہ الا اللہ، اے امانت ضائع تے برباد نہیں کرنی. ہوں فرعون نے کہ کیتا ہے اپنے مچھ ڈنڈیاں کو مشورہ لے سارے آخیا اے آخر بادشاہ دی گھر والی آئی ناز تے نخرے چ رہی ہے اس دکھاں دے منہ نہیں ویکھے اس واسطے اس نو ذلت دے جھپیڑے دیو اپنی عزت دی ڈردی ہوئی بالکل چھڈ جائے گی کلمہ موسیٰ علیہ السلام والا. مگر بے وقوف ہوندن مشرک نو پتہ نہیں ہوندا غریب دے دل وچ جڑے ویلے بامبر پھڑے کھلوندن اللہ دے عشق دے ان ڈٹھے اللہ تے ان ڈٹھے یار دے اتے اعتبار جڑے ویلے غریب آدمی کر کے کھلوندا ہے اس ویلے دنیا بجھاون دی کوشش کرندی ہے تے اللہ اتو ہور بلدی دے اتے رحمت دے تیل سٹے. انہاں بجھاون دی کوشش کیتی کہ بامبر پھڑکیا ہویا اس مائی دے دل وچ اس نو یاد آسی جو میں کڈے اچے گھرانے دیاں میرا خاند جس شکل وچ بھی آخر میں بادشاہ دی بیویاں گھر جائیداداں میریاں نوکر چاکر میرے سارا کچھ میرا. اس واسطے انہوں نے تجویز کی کہ شاہانہ لباس مائی دے وجود تو لہا لو بالکل اللہ تلف ننگے کر دیو. دیکھو کتنا اقتدار دا نشہ کتنا بد مست ہوندا ہے جو ہوا جڑی اودی اہل بیت تے عزت بنی ہوئی آئی ہن اس دی غیرت بھی اودے دماغ وچ نہیں رہی. اوے کپڑے عزت والے لہا لیندے تے آپ فرعون کہندا ہے چل بہاری لائے کے ہاتھ وچ تے گلیاں دے اندر بہو کر دے تاں تینوں متا سی. آسیہ تیو کملا بھولا جے توڑیاں سٹاں نان لگیاں اس مالک دی فطرت دے وعدت دیاں او توڑی تے سارے جتیڑے چاہ لیندے آسے او میاں تے مگر ہن تا آ گیا عشق دی بھٹی چ کندن ہو گئیاں. جے کر تو آکھے تے میں اپنا کلیجہ بھی کٹ کے باہر رکھ دیواں 100 جان میری خرچ ہو ونجے تے بعد چ تو آکھے جو ہن میں راضی ہاں تے میں آسیہ نو سودا اج وی سب نال حامان اور آخیا انہیں دبکے چاری کھلوتی ہوئی ذرا تھوڑا جہا اس نو ٹور تو صحیح ویخ لے کے گھر آندے ٹر پیے پھٹے پرانے چیٹڑے پھٹے پرانے ٹاٹ پلے بن لے جتھوں اپنی شرم دی جگہ ویکھ دیے کہ ظاہر پی ہوندی ہے اٹھے ہاتھ دے لیندی ہے دوے ہاتھ چ بہاری پھڑ لیندی ہے شہر دے ایک گلی دے کنارے چ شروع ہوندی ہے اللہ پاک نے اودے دل چ سٹیا ہے جڑا الوہ تلوہ تہا میرا اللہ پاک نے خسوا کیتا ہے ہن تما کرا تے کیڑی شاہدہ کرا او میاں جان نالو عزت پیاری ہوندی ہے جدا عزت میری ختم ہو گئی ہے ہن میں اپنی جان نو کے کرنا ہے ایک پاسوں شروع ہو کے آتی ہے اشہد اللہ الہ الا اللہ او محلہ چ بھی کوڑے جھوٹن والی ہو عیش و نشاتیاں کہانیاں وچ نیند کر کے سمر والی ہو وزیراں دے گھر والی ہو وزیراں دیاں تھیاں کائنات والے ہو سن لو او میاں اے زندگی دا سدا ہو کا نہیں رہنا اج جی میری سوچ بدل گئی ہے انہیں تہاڈیاں سوچاں ہی بدل وئی سن چنگا کم ہی نے وقت آون تو پہلے اس ہن جتھے یار نال لگا لو منہ تو قبل ان تموتوا او موت جدامنی ہے اس موت تو پہلے مر جاؤ تاکہ
کے اتلا یار تے مددگار بھی آکھے او فرشتے ہو ویکھ لو تساں تے شکایت پہ کریں دے آئے او ویکھ لو مرد بھی نہیں ہے بھی عورت ویکھ لو میاں دے کولوں ڈانگا بھی کئی نہیں ہے بھی نہیں ہتھی مائی ویکھ لو دے کولوں ہتھیار بھی کئی نہیں کلی جنی ہے ویکھ لو دا خاندان بھی دشمن دا کنبا بھی دشمن دا ولی بھی دشمن دا وارث بھی دشمن دا جگ بھی دشمن دا جہان بھی دشمن حتیٰ کہ دی جان بھی دشمن میدان بھی دشمن اعلان بھی دشمن شاہان بھی دشمن خاقان بھی دشمن سارے دشمن مینوں اس ڈٹھا بھی اج توڑی کوئی نہیں مگر ہاں ڈٹھے یار دے نال نبھاون دیاں تجویزاں وہ سکھڑیاں نے فرشتے تے مائی آسیہ کولوں سکھ اللہ بخاری دیندی ودی نقطہ سمجھ آ گیا جو یہ امانت ضائع نہیں کرے گا جس امانت دے سر تے بندہ بندے دا پتر سڈیندا ہے انسان انسان دا بچہ سڈیندا ہے اس امانت نو ضائع تے برباد نہیں پئی کردی مائی اللہ اللہ ایک آواز ہے ہکا تے اللہ پاک وہ ایک آواز روندی ہوئی مائی آسیہ دی چاہ کے ہر وزیر دے گھر کھڑیندا ہے پورے شہر چ ببلاٹ پیا ان معلوم ہوتا ہے بدل گج رہے وج رہے برس رہے ہر پاک دامن مائی دیوار تو چھلانگ لگا کے پہلے جاتی پہنی ویکھ دیے ہاں وہ جڑی خدا دی گھر والی اس دے جگر نو کوئی اور نقطہ لگ چکا ہے اللہ اللہ کوشش کر کے فاخرہ لباس اپنا اتار کے پھٹے پرانے چیتڑے پا کے ہر مائی ویدی کی ہو جائے پرانے ٹاٹ پائی کھلیے مائی آسیہ وہ ہو جائے ٹاٹ گول کے اپنے زیب تن کر کے بہاریاں ہاتھ چ لے کے چھلانگا مرے دین اللہ اللہ 33,000 مائی پچھوں تے ایک آسیہ مشرک نو نہیں نہ پتا ہوتا جو ایک آواز کی ہو جائیے آواز نکلتی تو اتوں ہے تے وردی دل چ انہوں پتا ہوتا ہے جی دل چ پٹھی پیدا ہو جاتی ہے مشرک سمجھتا ہے اتوں پابندیاں لا اتوں ڈکٹیٹرشپ کر اتوں سنسر لوا اتوں داخلے بند کرا اتوں جا کے کسی نو کوک دے اللہ فرماندا ہے کملیا تیری مت قبر پرستی نے مار لئیے میں تے اندر پیامبر بھاڑ چھڑکے نا میں تے اندر ڈھیٹے بھڑکا دینا اگر نہ بھی قائد دنیا تے رہے قائد دے منن والے نہ رہن غریب نہ رہن میں تو بادشاہ دے گھر وچ ڈھینڈے بھڑکا کے دنیا دا پاسا پلٹ کے رکھ دے امانت میری ضائع تے برباد نہ کر اللہ اللہ اخیری میدان وچ لے جاندے وہ ٹاٹ بھی پھٹے پرانے لہا لے اللہ نا مراد بے غیرت کول کرسی پا کے بیٹھا ہے تے حکم دیندا ہے تے ہتھاں وچ بھی میخا مارو پیراں وچ بھی میخا مارو سینے تے پتھر دیاں سلاں رکھو چپ کر کے جھلیندی پئی ہے تے چپ کر کے پئی آتی ہے رب ابن لی داکا بیتن فل جنہ نجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اے میرا اللہ اے میرا بسدا گھر تو اجاڑ دیتا ہی بسدا گھر مینو افسوس بھی کوئی نہیں یہ جے لکھاں اجڑ ونجن ایک میرا دل وس پوے تا سودا اجے ہی مہنگا کوئی نہیں اللہ پاکا ساری کائنات میرے ہاتھ چھٹ ونجے ایک امانت تیری جڑی میرے سینے دے اندر آئیے جے یہ امانت ضائع نہ تھی ونجے تو میں لکھ وٹیا لٹا کے بھی سب کچھ وٹ لیا اے اللہ پاکا سارا کچھ میں دے دیتا ہے
ایک میری درخواست ہاتھاں چ میخن پیراں وچ میخن کہ پیا دے رب ابن لی عندک بیتا فی الجنہ، اے میرا اللہ پاکا باقی دنیا کا کائنات والی قیامت تو بعد ون کے انہوں نے پتہ لگنا ہے جو ساری کوٹھی اے ساری بہشت برین والی جھگی اے میں چونکہ پہلے لٹوائی میں چونکہ سارا کچھ تلوا دیتی کھلیاں سارا لٹائی کھلیاں میرے نال ہڑیا ہکو آدھا چکر تاکہ جے جند دیونی پڑے تو کھیکھلیاں مار عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اے میرا اللہ ایک وعدہ پہلو کر چاہ جو مینوں وکھا چاکھی نال جو مینوں کیڑی بلڈنگ دیوڑی ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اے اللہ پاکا اے گھر تا میرے کو کھس گئی میرے کو اٹھو دا گھر دکھا چھوڑ تے دوجا لوگ مہنے نہ دیندے وطن میں جت ویلے اپنا پنجرا چھوڑا میرے کو فوراً اٹھائی پہنچا چھوڑ دنیا سمجھے کہ میں پھانسیا دا تار تار تے پود پود تھی گئے مگر اللہ سائیاں مرن تو پیچھے میں کو فوراً اڑائی پہنچا چھوڑ اللہ پاکا میں ہوں تڑی دتی کھلیاں جائیداد دتی کھلیاں وطن دتی کھلیاں کنبا دتی کھلیاں ازبا دتی کھلیاں نزاکت دتی کھلیاں حسن دتی کھلیاں غسن دتی کھلیاں سب جائیداد دتی کھلیاں وطن دتی کھلیاں کنبا دتی کھلیاں ازبا دتی کھلیاں نزاکت دتی کھلیاں حسن دتی کھلیاں غسن دتی کھلیاں سب کچھ دتی کھلیاں منگدی ایک شاہ پیاں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرمانے مینوں امید ہے پیارے قیامت اللہ پاک جے ایہو جہا رشتہ دتا تا میں محمد دے حق وچ دے اللہ